اسیں آ کے ٹی وی لایا ای آ تے اک وکٹ نا گر گئی آ۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ اج ہے انڈیا پاکستان دا میچ۔ میچ تے تقریباً 2:30 وجے دا شروع آ۔ تقریباً 3، 3:15 وجے نا میں انٹرنیٹ کھول کے دیکھیا سیگا، اوس ٹائم میچ نا رکیا ہویا سی بارش دی وجہ توں۔ میں نا فیر دکان تے نا کم شروع کر لیا۔ میں کہیا جان دا فائدہ کوئی نہیں ہیگا، میچ جیہڑا نا شاید شروع ہووے کہ نہ ہووے۔ ہن کم شم مکایا وا تے چلدے آں، جا کے دیکھدے آں میچ۔ پر ساڈا ٹی وی ہیگا خراب۔ چلدے آں ادریس ہوراں گھر، اوتھے جا کے دیکھدے آں۔ محمد وی ساڈے نال چلا وا۔ دیکھو ہن میچ دا بندا کی اے، جا کے پتہ لگے گا بئی میچ کنے کو اوور تک محدود ہویا گیا وا یا فیر فل 50 اوور the match آ۔ چلیے آ جا۔ میچ دیکھدے آں نا تے اوس توں بعد فیر لوکاں the review وی لواں گے اوہدے اتے، جیہڑے کوئی ملن گے نا بندے، اوہناں دا بئی کی اپنا کہندے اظہار خیال کردے آ۔ سانوں تے ایہہ وی نہیں پتہ ہیگا کیہڑے نمبر تے لگنا وا۔ بڑے عرصے بعد میں ٹی وی دیکھن لگا اج۔ اسیں آ کے ٹی وی لایا ای آ تے اک وکٹ نا گر گئی آ۔ اوہ کیچ ہو گیا۔ ہردیک پانڈیا 87 سکور بنا کے گیا۔ اک ہور آؤٹ ہو گیا وا۔ اصل چ تھوڑا تیز کھیلدے پئے آ نا ہن، تاں کر کے آؤٹ جلدی ہوندے پئے آ۔ 242 سکور، ست آؤٹ ہو گئے۔ ایج لگ گیا بلے دا۔ انڈیا دے نا دو چنگے کھلاڑی آؤٹ ہو گئے، اک رویندر جڈیجا تے اک ہردیک پانڈیا۔ ہردیک پانڈیا تے سنچری کرن والا سیگا، 87 سکور کر لیا سی اوہنے تے رہ گئے سی سارے، 12-13 سکور رہ گئے سی پچھے۔ اک ہور آؤٹ ہو گیا۔ اس ٹائم نا 242 سکور آ۔ اگر پاکستان 250، 60، 70 تک انڈیا نوں روک لیندا نا تے میچ جتنا جیہڑا نا تھوڑا سوکھا ہو جائے گا۔ جدوں سکور 300 پلس ہو جاندا نا، فیر ٹیم دی جان تے بن جاندی اے بئی چیز کس طرح کرنا ہووے۔ رن آؤٹ the appeal ہوئی اے، امپائر نے فیصلہ بھیج دتا تھرڈ امپائر تے، ڈسیژن پینڈنگ، not out. دو تن اوور دیاں اننگز پچھے رہ گئی آ۔ سکور امید ہے بئی 60-70 تک جائے گا، بس اس توں اتے نہیں جا سکدا ہیگا، کیونکہ پچھے ہن کھیلن والے جیہڑے نا صرف بالر ای آ، بیٹسمین تے ہے نہیں گے ہن جیہڑے وی تیز کھیلن گے۔ بمراہ تے دوسرا پتہ نہیں کیہڑا سی، ہن یاد نہیں مینوں ہیگا بئی کیہڑا نال کھڑا سی اوہدے۔ اس توں بعد آ جانا وقفہ۔ اسیں وی مغرب دی نماز ادا کر لئیے، نالے کھانا کھا لئیے، فیر دوبارہ جا کے میچ دیکھاں گے۔ پاکستانی پیسر نے نا بالنگ اچھی کیتی اے، وکٹاں جیہڑیاں نے ٹھیک کڈھ لئیاں انڈیا دیاں۔ اس توں بعد بالنگ انڈیا دی وی ٹھیک اے، بمراہ وغیرہ اچھی بالنگ کردے آ۔ جے ایہی پچ اوہناں نوں سپورٹ کرے گی تے پاکستانی بیٹنگ لائن واسطے نا تھوڑا مشکلات کھڑیاں ہو سکدیاں فیر۔ دو مڈھی لیاواں، مڈھی لیاواں ہور فیر۔ ایہہ نہیں ایڈی سوکھی چھپدی ہونی۔ پچھے، پچھے۔ آن دے۔ اورے کٹ، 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 اورے نوں۔ بس۔ کر تھلے۔ اوہ سائیڈ دی اک اٹ آئی، اک نہیں ہیگی۔ اتے چک نا، اتے چک۔ چل آن دے۔ کم ہو گیا مکمل۔ روٹا ادریس نے لاہ کے مڑ کے ایتھے رکھ دتا وا۔ کہندا صبح ایتھوں پا لاں گے، کہندا ہن گیٹ دے وچ نا وڑنا نہیں ہیگا، گھر نہیں جانا ہیگا ایہنے۔ میچ نوں چنگا کم پیا، بارش نہیں رکی، میچ جیہڑا نا ڈیلے ہو گیا۔ پہلوں ساڈے کول بجلی چلی گئی، اسیں فیر وی نا نیٹ تے چیک کردے آں میچ تے کتھے پہنچیا۔ میچ دے وچ نا بارش ہوندی پئی سیگی، مڑ کے بجلی آ گئی، اسیں فیر کم کرن لگ گئے۔ دو تن واری چیک کیتا، میچ دے وچ نا بارش لگی ہوئی سیگی۔ ہن کم شم ختم ہویا نا، میں کہیا ہن چیک کراں بئی کی بنیا میچ دا، شروع ہویا تے دیکھیے۔ اوہ دیکھنا کی سیگا، میچ جیہڑا ڈیلے ہو گیا وا۔ میچ جیہڑا ویسے ہی نا اوہ کی ہو جاندا اوہنوں، برابر ہو گیا، اک اک پوائنٹ مل گیا دوواں ٹیماں نوں۔ لوکاں the review کی لینا ایہدے اتے، کیہڑا ریویو آنا وا، میچ جو برابر ہو گیا وا۔ بڑے شوق نال نا اسیں اج میچ دیکھن لگے سی کافی عرصے توں بعد۔ اگے اک واری اسیں میچ دیکھیا سیگا، پاکستان تے انگلینڈ دا سیمی فائنل ہویا سی میرے خیال چ T20 world cup دا، اوہ دیکھیا سیگا، یا اس توں پہلوں فیر چیمپئن ٹرافی، اوہ جیہڑا انڈیا تے پاکستان the final ہویا سیگا چیمپئن ٹرافی دا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، امید ہے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔